السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ من دون اللہ ولیا ولا نصیرا، اللہ دے علاوہ تہاڈا ولی کوئی نہیں، اللہ دے علاوہ تہاڈا یار کوئی نہیں، اللہ دے علاوہ تہاڈا کوئی مددگار کوئی نہیں جڑا تہاڈے دکھاں نوں دور کر سکے۔ تے آؤ نظرہ توحید کنوں آکھیا جاندا ہے، ان الفاظ دے اندر سمجھ لو توحید دا پیغام اساں ہر تھاں سناونا، توحید دا پیغام اسی ہر تھا سناونا، شرک تو ہٹا کے پھر اللہ والا بلاونا، شرک تو ہٹا کے پھر اللہ والا بلاونا۔ نبی جن دنیا تے آ گئے سارے نے توحید نو سمجھا گئے او اللہ دے پیارے نے، دکھانو سہ کے او بھول گئے وچارے نے، مرنا قبول پر قدم نہیں ہٹاونا، مرنا قبول پر قدم نہیں ہٹاونا، مشکل کشا صرف اللہ دی ذات کڑیان والے نوٹ کر لے، مشکل کشا صرف اللہ دی ذات داتا غوث غیب دار او کلے دی صفات روزی او دے سبنا نو خود اللہ پاکے او دے کلو منگ دیانا ذرا بھی شرماونا، توحید دا پیغام اساں ہر تھا سناونا۔ کہ گانو سن لے اللہ تو بغیر کوئی سندا صدا نہیں، کوئی سنتا ہے اللہ دے علاوہ کوئی صدا سننے والا ہے؟ اللہ تو بغیر کوئی سندا صدا نہیں، اس تو سوا کی تو منگنی دعا نہیں، اس تو سوا کی تو منگنی دعا نہیں، اور کوئی بیمارانو دیندہ شفا نہیں۔ واقع ایوب اتے چاہتی تو سپاونا، 18ویں ایوب تے 18 ورے ایوب تے بیماری جدو آئی سی، 18 سال ایوب اتے بیماری جدو آئی سی، صبر شکر کر کے نبھا کے وقائی سی، اکو اللہ پاک اگے عرضی سنائی سی، رحمت شفاعتوں آپ ہی عطاونا۔ اللہ ذوالجلال دی قسم ہے اس دنیا دے اندر قرآن اعلان کرتا ہے اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ۔ اور پتہ لگا اس کائنات دے اندر اللہ دے علاوہ رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب ارحمهما
خيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بے بول زبان تھی بول چنگا مٹھا بول دا جگ اکثیر ہوندا مندہ بول کدی منہ کڈیے نائی مندہ بول سجنوں تکھا تیر ہوندا ایک بول جہاں وچوں رات دیندا ایک بول نرا اکثیر ہوندا چنگے بول دا بولیا شان اچا چنگے بول دا بولیا شان اچا چنگے بول چدا چنگا اخیر ہوندا. سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جنہ آیات مقدسہ نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، ان آیات دے مجموعے نو سورہ اخلاص کیا جاندہ ہے. حضرات، قرآن پاک دے اندر جا بجا رب ذوالجلال نے اپنی توحید دا تذکرہ فرمایا ہے، اور اس صورت دے اندر رب کائنات نے اپنی توحید کی انتہا کر دی. اگر اس دنیا دے اندر مسلمان سورہ اخلاص پڑھ لے اور او دے معانیوں مفاہیم تے غور کر لے، یقین کرو پھر وہ بندہ اپنے رب نال کبھی شرک نہیں کر سکتا. اور یہ لفظ توحید جیڑا ہے نا، دنیا کے اندر جیڑا بھی مسلمان ہے نا،
دی زبان چو ایک ہی لفظ نکلتا ہے کہ میں توحید والا، میں توحید دے منن والا، میں توحید دا پرچار کرنے والا۔ آؤ ذرا ابتدا دے اندر ہی غور کر لیا جے، اے لفظ توحید جیڑا ہے نا، وحد یوحد باب دے مصدر ہے، ایدہ معنی ہے ایک بنانا۔ جدوں یہ لفظ اس میں اللہ تے مضاف ہوئے گا تو ایدہ معنی اے بنے گا توحید الہی، رب دی توحید، اللہ نو ایک جاننا، اللہ نو ایک مننا، ذات دے اندر بھی اور صفات دے اندر بھی۔ ذات دا معنی ہے اللہ دی اصلیت، او دی ماہیت، او دا مادہ، او دی جنس۔ اور آؤ ذرا غور کر لیا جے، اللہ دی ذات جیڑی ہے نا، اے جن سے نور ہے، اللہ دی ذات جن سے نور ہے۔ پتہ ہے لگتا ہے ویسے تے نور کئی نے، سورج ہے اے بھی نور ہے، چند ستارے نے اے بھی نور نے، لیکن جیڑا نور اللہ دی جنس ہے نا، اے دے وچوں اللہ دے علاوہ کوئی نور دی جنس نکلی کوئی نہیں۔ نہ تے اللہ دا کوئی باپ ہے، نہ ہی رب العالمین دی کوئی ماں ہے، نہ ہی رب العالمین دی کوئی اولاد ہے، نہ بیٹیاں نے، نہ بیٹے نے، نہ داماد نے، نہ سسرال نے، نہ رشتہ داری ہے۔ اللہ دی ذات اپنی جنس دے اندر کلی تے یکتا ہے۔ رب دا کوئی بہن اور بھائی کوئی نہیں۔ اس برابری دے لفظ نو دور کرنے واسطے اللہ نے کوئی اولاد نہیں دینی کہ بعد اندر کوئی برابری کرے، مقابلہ کرے کہ میرا رب نہ رہا تعلق خاندانی۔ رب ذوالجلال نے واضح کر دیتا ہے انسان لم یلد ولم یولد، نہ میں کسی وچوں پیدا ہویا تے نہ میرے وچوں کوئی پیدا ہویا ہے۔ اور آؤ ذرا اگلا مقام، اللہ دی بیوی کوئی نہیں تے اولاد بھی، اور بولو بیوی بھی کوئی نہیں تے اولاد بھی کوئی نہیں۔ رب ذوالجلال نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے سورہ الانعام۔ آؤ ہم ذرا قرآن دے الفاظ تے غور کر لیا جے اور توحید نو ذرا اس انداز دے اندر سمجھ کے جایا جے۔ اللہ فرماندے نے بدیع السماوات والارض انا یکون لہ ولد ولم تکن لہ صاحبہ۔ اللہ فرماندے نے بدیع السماوات والارض، آسمانہ تے زمینہ دا جڑا خالق ہے، جڑا آسمانہ نو بنان والا ہے،
جیڑا زمیناں بنان والا ہے او کڑیال والے غور تے کر قرآن دے الفاظ تے غور کر لے اللہ فرماندے نے انا یکون لہو ولد جس کلی ذات نے آسمان بھی بنا دیتے نے زمینہ بھی بچھا دیتیاں نے انا یکون لہو ولد اس رب دی اولاد کیویں ہو سکتی ہے ولم تکن لہو صاحبات ولم تکن لہو صاحبات اور دنیا والوں او دی اولاد کیویں او دی تے بیوی کوئی نہیں لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد او انسان تیرا توحید والا عقیدہ کیویں دا ویکھ لے قرآن دے اندر اللہ ذوالجلال نے جڑے مومن جنات نے انہاں دا تذکرہ فرمایا ہے اور کیڑے انداز دے اندر اللہ فرماندے نے وَأَنَّهُ تعالی جد ربنا متخذ صاحبتا ولا ولدا اللہ ذوالجلال دی اے مخلوق جنات جیڑی ہے جیڑے مومن جنات نے انہاں دا عقیدہ کیے اللہ فرماندے نے وَأَنَّهُ تَعَالَى جد ربنا متخذ صاحبتا ولا ولدا ساڈے رب دی شان اتنی بلند ہے ساڈے رب دا مقام اتنا بلند ہے ساڈے رب دا مرتبہ اتنا بلند ہے اور دنیا والے ساڈا رب جے جدی بیوی بھی کوئی نہیں تے اولاد بھی کوئی نہیں اے جنات دا عقیدہ تے آؤ ذرا غور کر لیا جے قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال فرماندے نے سورہ مریم دے اندر وَقَالُ اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا کہہ دو سبحان اللہ وَقَالُ اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا لَقَدْ جِئْتُمْ شَيْئًا إِدًّا تَكَادُ السَّمَاوَاتُ يَتَفَطَّرْنَ مِنْهُ وَتَنشَقُّ الْأَرْضُ وَتَخِرُّ الْجِبَالُ هَدًّا أَن دَعُوا لِلرَّحْمَنِ وَلَدًا وَمَا يَنبَغِي لِلرَّحْمَنِ أَن يَتَّخِذَ وَلَدًا دنیا دے اندر جڑے رب دی توحید دا اقرار نہیں کرتے رب دی مخالفت کرنے والے نے کئی اس دنیا دے اندر ایسے بھی بندے موجود ہیں جنہاں کا تذکرہ قرآن کرتا ہے وَقَالُ اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا انہوں نے کہہ دیتا ہے کہ اے جڑا رب آسمان دیاں بلندیاں دے او دیتے اولاد ہے وے اللہ فرماندے نے لقد جئتم شیئا ادا اور ظالمو تسی کنی بری گل کہہ دیتی ہے تکاد السماوات یتفطرن منہ وتنشق الارض وتخر الجبال حدا
جڑے بندے اپنی زبان چوں اے لفظ بولدے نے کہ اللہ دی اولاد ہے، رب دی اولاد ہے، رب دی بیٹے بھی نے، رب دیاں بیویاں بھی نے، رب دیاں بیٹیاں بھی نے، اللہ ذوالجلال فرماندے نے اوے ظالمو تانوں کی پتہ ہے تکاد السماوات یتفطرن منہ، قریب ہے کہ تہاڈی اس گل دی وجہ تو آسمان تے زمین پھٹ جائے، وتنشق الارض وتخر الجبال حتی اس الفاظ دی وجہ تو اے جڑے بلند و بالا مضبوط پہاڑ نے اے بھی اتنی گل کہن دی وجہ تو ریزہ ریزہ ہو جان انہاں نوں اڑا دتا جائے، ان دعوا للرحمن ولدا، دنیا دے ظالم لوگ جڑے نے اے اس گل تے تل گئے نے کہ اسی رب دی اولاد ثابت کرنی ہے، اسی تے اولاد ثابت کرنی ہے۔ وما ينبغي للرحمن ان يتخذ ولدا، اللہ دے اولاد رکھنا جڑا ہے اے رب العالمین دے لائق ہی کوئی نہیں۔ اور مسلمان سوچدا ہے کہ اسی تے کہندے نہیں کہ اللہ دی اولاد ہے، قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، اللہ فرماندے نے وقالت الیہود عزیر ابن اللہ، یہودی آندے نے عزیر اللہ دا بیٹا ہے، وقالت النصارى المسیح ابن اللہ، عیسائی آندے نے عیسیٰ علیہ السلام رب دے بیٹے نے، اور انہاں دو دے علاوہ دو دا تذکرہ تے اللہ نے قرآن دے اندر فرما دیتا ہے۔ اور ایک قوم ایسی ہے یہودی آندے نے عزیر رب دا، بولو عزیر رب دا بیٹا ہے، عیسائی آندے نے عیسیٰ اللہ دا، تے آج مسلمان آندے الصلاۃ والسلام علیکا یا نور من نور اللہ، آج مسلمان آندے تے قرآن آندہ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد، اللہ آندے میری اولاد کوئی نہیں، میرا باپ کوئی نہیں، میری ماں کوئی نہیں، میرے بھائی کدی ان الفاظ دے معنی مفاہیم دے غور کرو، کدی ان الفاظ دے مطلب تے غور کرو تے گل سمجھ وچ آئے۔ پیار دا مطلب اے تے نہیں نا کہ پتہ بھی نہ ہوئے بندہ سکا ہی پیار کرتا جائے، آ ویکھ لے مطلب میں سمجھا دینا، نہ سمجھ آئے کسے دے کول جا کے سمجھ لے آجے۔ الصلاۃ السلام علیکا، سونے تواڈے تے سلام بھی ہوئے، تواڈے تے درود بھی ہوئے، یا نور من نور اللہ، اللہ دے نور دے وچوں جڑا نور نکلے او دے تے انصاف نال جواب دیا جے۔ قرآن آندہ لم یلد ولم یولد، نہ میں کسے وچوں نکلیا نہ کوئی میرے وچوں۔ اللہ عقیدہ ٹھیک کرنے کی توفیق عطا فرمائے۔ میرے بھائی میرے برادر، ایک کلمات توحید نہیں، ایک شرکیہ کلمات نے کہ آؤ نہ ذرا
یہ تو قرآن ہے نا. جگہ دے پیر رب دے حبیب جناب محمد اچھی کہہ دو صلی اللہ علیہ وسلم نے فرمایا. صحیح البخاری دی روایت ہے کتاب التفسیر دے اندر سورہ اخلاص دی تفسیر دے اندر حدیث نمبر 4974 جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا. آقا فرماتے ہیں میرے صحابہ جی آقا سونے آقا فرماتے ہیں میرے صحابیوں اللہ ذوالجلال فرماتے ہیں کہ آدم دی اولاد جیڑی ہے اے میں رب نو گالیاں کڈ دیے. آدم دی اولاد جیڑی ہے اے میں رب نو مندا بول دیے. آدم دی اولاد جیڑی ہے اے اپنے خالق تے مالک نو گالیاں کڈ دیے. تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے حالانکہ آدم دی اولاد دا حق نہیں جے بندا. اے گالی دینا تے کسے دے بھی حق نہیں بندا. کسے نو گالی دینا جائز کوئی نہیں. چے جائے کہ بندہ اپنے رب نو گالیاں کڈے, بندہ اپنے رب نو مندا بولے, بندہ اپنے رب دے نال زبان درازیاں کرے, بندہ اپنے رب دے خلاف اپنی زبان نو گندیاں کرے. تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے ایک کام او بندہ کردا ہے جڑا بندہ قیامت دے دن دا انکار کرتا ہے. تے اللہ دے پیغمبر فرماندے نے خالی قیامت دے دن دا انکار ہی نہیں کرتا او بندہ اے دے نال میں محمد نو وی اٹھا دیندا ہے, رب نو گالیاں دیندا ہے, قیامت دا انکار کردا ہے. تے آقا فرماندے نے نال مینوں جھوٹا وی آندا ہے, مینوں جھوٹا ثابت کرنا چاہتا ہے. آؤ ہن ذرا حدیث دے الفاظ تے غور کرنے اجے. آقا فرماندے نے وَأَمَّا شَتْمُهُ إِيَّايَ فَقَوْلُهُ اتَّخَذَ اللَّهُ وَلَدًا وَأَنَا الْأَحَدُ الصَّمَدُ لَمْ أَلِدْ وَلَمْ أُولَدْ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ أَوْ كَمَا قَالَ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم. جگہ دے پیر علیہ السلام فرماتے ہیں وَأَمَّا شَتْمُهُ اے آدم دے پتر مینوں گالیاں کڈ دینے. میرے بھائی میرے برادر آویندے ہو نا ساڈا کوئی شیار بیلی سجن ساتھی ہوئے او دے نال جنی بھی بے تکلفی ہوئے او بندہ مزاق وچ وی گالی دیوے اسی برداشت کرتے, بولو برداشت کرتے نہیں کرتے. مزاق اندر گالی برداشت نہیں, لیکن حقیقت دے اندر رب نو گالیاں کڈ دینے. آقا فرماندے نے فَقَوْلُهُ کیویں گالاں دیندے نے اتَّخَذَ اللَّهُ وَلَدًا آندے نے اللہ دی اولاد ہے, اللہ دے بیٹے نے, اللہ دیاں بیٹیاں نے. تے میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال فرماندے نے اور دنیا جان دے او باسیو وَأَنَا الْأَحَدُ الصَّمَدُ لَمْ أَلِدْ وَلَمْ أُولَدْ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ. جگہ دے پیر علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال اعلان فرماندے نے وَأَنَا الْأَحَدُ الصَّمَدُ حالانکہ میں کلائیاں میں بے نیازاں لم الد نائی میں کسے نو پیدا کیتا جنے ہے میری اولاد کوئی نہیں ولم اولد نائی مینو کسے نے پیدا کیتا ہے ولم یکن لہو کفوا احد اور دنیا دے لوگوں میرا تے ہمسری کوئی نہیں میرا تے شریک ہی کوئی نہیں اللہ دا کوئی بھی شریک
لم یلد ولم یولد. اللہ فرماندے نے نہ میری نہ کوئی اولاد ہے نہ میں کسے دی اولاد ہاں. اور کتنے یاد آیا حضرت سلطان باہو. کہہ دو رحمت اللہ علیہ. وہ گج کے کہہ دو رحمت اللہ. ڈریا نہ کرو. اور رب دے ولی سی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ فرماتے نے یقین دانم دری عالم لا مقصود الا ہو. یقین دانم دری عالم لا مقصود الا ہو ولا موجود فی الکونین ولا مقصود الا ہو. کیا اندر نے چونتے گلا بدستاری بیا تنہا چے غمداری. چونتے گلا بدستاری بیا تنہا چے غمداری. مجوع از غیر حق لا فتح الا ہو. ترجمہ بتا کہ یہ ترجمے پہ غور کرو. چونتے گلا بدستاری. او مسلمان لا دی تلوار ہاتھ دے اندر پھڑ لے. یقین دانم دری عالم یقین کر لے سارے جہان دے اندر یقین دانم دری عالم لا مقصود الا ہو. یقین کر لے ساری کائنات دے اندر اس رب دے علاوہ حاجت روا کوئی ولا موجود فی الکونین ولا مقصود الا ہو. اس ساری کائنات دے اندر اللہ دی ذات دے علاوہ کوئی ہر وقت ہر جگہ تے موجود ہی کوئی نہیں. ٹھیکے کی فرماندے نے چونتے گلا بدستاری. اور مسلمان کھڑا ہو جا لا دی تلوار پھڑ لے. چونتے گلا بدستاری ہاتھ دے اندر لا دی تلوار پھڑ لے بیا تنہا چ غمداری. اس چیز دا غم نہ کری کہ میں کلا ہی ہاں سارا جہان میرا دشمن ہے. اس گل دا خوف نہ رکھی. مجوع از غیر حق یاری ولا فتح الا ہو. فرماتے ہیں سارا جہان مل کے تینوں اللہ دی توحید تو روکنا چاہے توحید دا علم بلند کرتا جائی. اے الفاظ نے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دے اللہ جتھے لیتے نے انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما. وہ ایک اور بابا یاد آیا تے وہ پتہ کی اندر نے علم پڑھیا اشراف نہیں ہوندے جو من اصل کمینے. بابا بلے صاحب رحمت اللہ علیہ. تو بابے چنگے سی پچھڑیاں چنگے نہیں رہن دیتے. بابے چنگے سی توحید دے علم بردار سی لیکن پچھڑیاں انہاں نو بدنام کر دیتا ہے. تے فرماندے نے علم پڑھیا اشراف نہیں ہوندے جو من اصل کمینے. پیتل کدے نہیں سونا بندا پاویں جڑیے لال نگینے. بھولیا باج توحید نجات نہیں ہونی
پاوے مریے وچ مدینے وہ بھی آندے توحید دے بغیر نجات کوئی نہیں تے آؤ نہ آؤ یہودیاں نو اللہ نے کافر کیوں کہہ دیتا ہے عیسائیاں نو کافر کیوں کہہ دیتا ہے قرآن اعلان کرتا ہے وقالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى المسیح ابن اللہ ذالک قولهم بأفواههم يضاهئون قول الذين كفروا من قبل قاتلهم الله أنا يؤفكون یہودیاں نے آکھیا عزیر اللہ دا بیٹا ہے اینی گل کہن دی وجہ تو کافر بن گیا عیسائیاں نے آکھیا عیسائی جڑے نے انہاں نے اعلان کر دیتا ہے عیسیٰ علیہ السلام رب دے بیٹے نے اس اینی گل کہن دی وجہ تو کافر بن گئے نے تے اج جڑا آکھے سوچنا چاہیے نا انہاں نو غور کرنا چاہیے اللہ سانو اپنی اصلاح کرن دی توفیق عطا فرما دے حضرات اللہ ذوالجلال دی ذات جڑی ہے الرحمن علی العرش استوى اللہ دی ذات جڑی ہے عرش معلا پہ قائم ہے اللہ دی ذات کی ہے اللہ فرماندے نے ان ربکم اللہ الذی ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستۃ ایام ثم استوى علی العرش اللہ ذوالجلال فرماتے ہیں میں او ذات ہاں میں تہاڈا رب ہاں جن نے 7 دنوں دے اندر اللہ فرماتے ہیں جن نے اللہ نے اعلان کر دیتا ہے میں او رب ہاں آسمان بنا دیتے زمیناں بنا دیتیاں فی ستۃ ایام 6 دنوں دے اندر کنے دنوں سے زمینہ بھی بنائیا آسمان بھی بنایا ثم استوى علی العرش پھر میں اپنے عرش تے قائم میں اپنے عرش تے موجود ہاں کہ ہن ذرا غور کرنے آگے ایک ہے توحید فی الذات ایک ہے توحید فی الصفات جس طرح رب دی ذات کلی ہے ذات دے اندر رب اپنی ذات کلا ہے ایویں اپنی صفات دے اندر بھی کلا ہے کوئی ایسی صفت نہیں جیڑی کسی دے اندر پائی جائے رب دی صفت ہوئے تے کائنات دے کسی انسان دے اندر پائی جائے ہن آؤ ذرا غور کر لے اجے قرآن نے جیڑی صفت بیان کیتی ہے نا ایک کسی نبی ولی عام خاص کسی دے اندر بھی موجود نہیں اور صفت کہڑی ہے اللہ فرماندے نے ان اللہ یعلم ما یسرون وما یعلنون اللہ فرماندے نے میں جاننا مینوں کلے ہوں پتہ ہے جو تسی چھپاندے ہو وہ میرے علاوہ کسے نو پتہ تے جو ظاہر کر دے ہو میرے علاوہ کسے نو پتہ کسے نو پتہ نہیں کسے دے اندر بھی یہ صفت نہیں اگر کوئی بندہ کسے بندے دے اندر یہ صفت آکھے کے موجود ہے غیب دیاں گلاں جاندا ہے
میں چھپا دیتا ہے میری چھپی ہوئی چیز دا اس بندے نو پتہ ہے میں ظاہر کر کے رکھی ہے اس بندے نو پتہ ہے او بندہ اللہ دی توحید دے نال شرک کرتا ہے رب دی ذات نال شرک کرتا ہے اور آؤ نا قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وَإِنْدَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا اللَّهُ لا يعلمها إلا هو ويعلم ما في البر والبحر اللہ ذوالجلال فرماندے ہیں دنیا تے لوگو غیب دیاں چابیاں میں کلے رب دے کول نے میرے علاوہ دنیا دے اندر کوئی غیب جاندا کتنے لکھیا بولو قرآن اندر سورہ الانعام کے اندر اللہ فرماندے نے میرے بغیر میرے علاوہ کوئی غیب جاندا ساڈے فلاں بھی جاندا فلاں بھی جاندا فلاں بھی جاندا تفسیر کے اندر جان کی ضرورت نہیں اشارہ کافی ہے لیکن قرآن اندر رب دے علاوہ کوئی غیب جاندا غیب دیاں جنیاں کنجیاں چابیاں نے اے ساریاں عرش والے کلے رب دے کول نے تے اللہ ہی جاندا خشکیاں دے اندر کیے پانی دے اندر کیے اور آؤ نا قرآن دا ایک اور مقام اے سورہ نمل دے اندر اللہ فرماندے نے سونے محبوبہ تسی اعلان فرما دیو اپنی زبان نبوت دے وچوں اپنی امت نو دس دیو کتے کوئی بھلیکھا نہ رہ جائے قل لا يعلم من في السماوات والارض الغيب الا الله سونے تسی اعلان فرما دیو قل اپنی اس امت نو اعلان کر دیو فرما دیو لا يعلم کوئی بھی نہیں جے جاندا من فی السماوات آسمانات دے اندر کیے اللہ فرماتے ہیں والارض زمین دے اندر کیے الغیب الا اللہ آسمانہ دا غیب تے زمینہ دا غیب جڑا ہے اللہ دے علاوہ کوئی جان سکدا اللہ دے علاوہ کوئی نہیں جے جاندا بعض بندے آندے نے قرب قیامت جڑا ہے اے واقعات جڑے ہونے نے اے ہزاراں سال پہلے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی دے اندر ہی دس دیتے نے لہذا پتہ لگا آقا غیب جاندے سی آپ نے دس دیتے نے تے آقا بھی غیب جاندے نے پر نانا میرے بھائی میرے برادر قرآن دا مطالعہ کر وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اللہ فرماتے ہیں دنیا دے لوگوں وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ میرا نبی اپنی مرضی نال بولدا میرا نبی اپنی مرضی نال گفتگو نہیں جے کردا میرا نبی اپنی مرضی نال نہیں جے بول سکدا میرا نبی ادو بولدا ان هو الا وحی یوحیٰ میرا نبی ادو گفتگو فرماندے نے میرے نبی ادو ہم کلام ہوندے نے جدو میں رب اپنے نبی والا وہی بھیج دینا پتہ ہے لگا ایک گل ہور سمجھ لیا جے قرآن جیڑا ہے اے بھی وہی ہے حدیث جیڑا ہے اے بھی وہی ہے قرآن بھی رب دی مرضی نال آیا ہے حدیث بھی رب دی مرضی نال آمینہ دلال علیہ السلام نے بیان فرمائی اور آؤ نظر غور کر لیا جے قل ان الامر کلہ للہ
سونے محبوبہ کہہ دیو نا اے سارے اختیار کلے، بولو سارے اختیار کلے اللہ دے کول نے۔ اور قرآن دا ایک اور مقام الا لہ الخلق والامر تبارک اللہ رب العالمین۔ اللہ ذوالجلال فرماتے ہیں میری توحید غور کر لو، خبردار یاد رکھیا جے خالق بھی میں ہاں، مختار کل بھی میں ہاں، خالق ہونا بھی میری صفت ہے، مختار کل ہونا بھی میں رب دی صفت ہے۔ کسی دوسرے دے اندر صفت پائی جا سکتی؟ تے سورہ روم دے اندر اللہ فرماندے نے للہ الامر من قبل ومن بعد، پہلے بھی اللہ دے اختیار سی، بعد والے اختیار بھی اللہ دے نے۔ رب دے علاوہ کسے دا کوئی اختیار چلدا نہیں چلدا، رب جدوں چاہندے نے جویں چاہندے نے فیصلہ فرما دے نے۔ آپ قرآن اعلان کردا ہے انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ اللہ ذوالجلال کسے بھی کام دا جدوں ارادہ کر لیندے نے، وہ مختار کل ایسا جے، وہ مختار کل نہ مضبوط ہے، اور جدوں کسے گل دا ارادہ کرتے نے اللہ ذوالجلال فرما دیندے نے کن، کی آندے نے کن فیکون، جڑے کام دا ارادہ کیتا ہے اس وقت ہی ہو جاندہ ہے۔ تے اس دنیا دے اندر کوئی بھی نبی، کوئی بھی ولی، کوئی نبی، کوئی ولی، کوئی کتب، کوئی ابدال، کوئی بھی نیک بندہ اور مختار کل نہیں جے ہو سکتا۔ تسی آکھو گے دلیل کہ سورہ الاعراف دے اندر اللہ ذوالجلال فرماندے نے سونے محبوبہ اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو، تسی اپنی زبان چوں کہہ دیو، انہاں نوں دس دیو قل لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ۔ سونے اعلان کر دیو لا املک لنفسی، میں تے اپنی جان دے بارے، اپنے وجود دے بارے، نفعن میں نفع دا مالک بھی کوئی نہیں، ولا ضرن تے میں اپنے نقصان دا مالک بھی کوئی نہیں، الا ما شاء اللہ، مگر جو اللہ چاہتا ہے، اللہ چاہتے نے تے مینوں نفع مل جاتا ہے، اللہ چاہتے نے دکھ پہنچ جاندے نے۔ اور دنیا دے لوگوں قرآن اعلان کرتا ہے اس دنیا دے اندر نبی ولی کتب ابدال کوئی بھی مختار کل ہو سکتا نہیں۔ تے قرآن دا ایک اور مقام سورہ الرعد دے اندر اللہ فرماتے نے وَمَا كَانَ لِرَسُولٍ أَن يَأْتِيَ بِآيَةٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ۔ کسی بھی نبی دے اختیار دے اندر کوئی نہیں، کسی رسول دے اختیار دے اندر کوئی نہیں کہ اور رب دی اجازت دے بغیر کوئی کسی نو معجزہ بخا سکے۔ رب دی اجازت دے بغیر کوئی نبی بھی اپنی مرضی نال معجزہ بخا سکدا
نہیں وکھا سکدا تے اے تے قرآن ہے نا قرآن آؤ نا حدیث بھی سن لو اے حدیث جیڑی ہے صحیح البخاری دے اندر کتاب التفسیر دے اندر حدیث نمبر 4771 جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی پھوپھی نو تے بیٹی نو اعلان فرمایا ہے آقا فرماندے نے صفیہ تو امہ رسول اللہ لا اغنی عنک من اللہ شیئا ویا فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم سلینی ما شئت من مالی لا اغنی عنک من اللہ شیئا ایک دن ایسا آیا جگہ دے پیر علیہ السلام فرماندے نے اے میری پیاری پھوپھی حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا نو آقا فرماندے نے پھوپھی جان کی کرنائی لا اغنی عنک من اللہ شیئا اعملی نی پیاری پھوپھی جان عمل چنگے کر نہیں پھوپھیے عمل چنگے کر نہیں انی لا اغنی عنک من اللہ شیئا پھوپھی جان رب دی عدالت دے اندر جا کے میں محمد بھی ہوتے کسے تیرے کام نہیں آوانگا تے نالی میرے آقا فرماندے نے نی پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہ ویا فاطمہ تو بنت محمد صلی اللہ علیہ وسلم سلینی ما شئت من مالی نی میری یہ بیٹی ہے ایس وقت میرے گھر دے اندر جڑا مال ہے جڑا ساز و سامان ہے نیم بیٹی ہے اے دے وچوں جو دل کردا ہی لے جا نی بیٹی ہے جڑا مال میرے کول موجود ہے لے سکنی ہے پر میری گل سن لے اے عملی پتر اگلے جہان واسطے عمل چنگے کر لئی انی لا اغنی عنک من اللہ شیئا نی پیاری بیٹی ہے کل قیامت دے دن اللہ دی عدالت دے اندر تیرا باپ تیرے کسے کام نہیں آئے گا کہ جدوں میرے آقا فرماندے نے نی بیٹی اللہ دی عدالت دے اندر میں تیرا باپ محمد تیرے کسے کام نہیں آواںگا پھوپھی جان گل سن لو تہاڈا بھتیجا اللہ دی عدالت دے اندر تہاڈے کسے کام نہیں آئے گا کہ میں پوچھنا ہے چاہنا رب العالمین دی عدالت دے اندر آمینہ دلال اپنی بیٹی دے کام نہیں آ سکن گے تے دس پھر دنیا دا کوئی بندہ کسے دے کام آ سکدا ہے نہیں آ سکے گا جنہوں اللہ ذوالجلال پھڑ لیں گے انہوں کوئی چھڑا نہیں سکے گا تے قرآن بھی اعلان کرتا ہے وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِالضُّرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ سورہ یونس دے اندر اللہ فرماتے ہیں اگر اللہ ذوالجلال تو اڈے وچوں کسے نو مشکل دے اندر پا دے کسے نو دکھا دے اندر مبتلا کر دین کسے نو مصیبت دے اندر مبتلا کر دین کسے نو پریشانی دے اندر مبتلا فرما دین اللہ فرما دینے فلا کاشف لہو الا ہو اور دنیا دے لوگوں توحید نو آکھیا جاندا ہے اور ساری کائنات مل کے تہاڈا دکھ دور نہیں کر سکے گی آؤ نا ذرا قرآن دا ایک اور مقام
قل من ذلذی یعصمکم من اللہ ان اراد بکم سوءا او اراد بکم رحمتا ولا یجدون لهم من دون اللہ ولیا ولا نصیرا۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے محبوبہ اپنے امتیاں نو کہہ دیو اگر اللہ تواڈے وچوں کسے نو مشکل دے وچ پا دے تے دسو اگر رب دے علاوہ کون ہے جڑا تواڈیاں مشکلاں حل کر سکے؟ رب دے علاوہ کون ہے جڑا تواڈیاں مشکلاں نو دور کر سکے؟ اور رب دے علاوہ کون ہے جڑا تواڈے اوتے اپنی رحمت کر سکے، عذاب نو دور کر دے، دکھاں نو دور کر دے تے رحمت کر دے وے؟ تے اللہ ذوالجلال فرماتے نے من دون اللہ ولیا ولا نصیرا۔ اللہ دے علاوہ تواڈا ولی کوئی نہیں، اللہ دے علاوہ تواڈا یار کوئی نہیں، اللہ دے علاوہ تواڈا کوئی مددگار کوئی نہیں جڑا تواڈے دکھاں نو دور کر سکے۔ تے آؤ نظر توحید کینوں آکھیا جاندا ہے، انہاں الفاظ دے اندر سمجھ لو توحید دا پیغام اساں ہر تھاں سناونا، توحید دا پیغام اسی ہر تھا سناونا، شرک تو ہٹا کے پھر اللہ والا بلاونا، شرک تو ہٹا کے پھر اللہ والا بلاونا۔ نبی جن دنیا تے آ گئے سارے نے توحید نو سمجھا گئے او اللہ دے پیارے نے، دکھاں نو سہ کے او بھول گئے وچارے نے، مرنا قبول پر قدم نہیں ہٹاونا، مرنا قبول پر قدم نہیں ہٹاونا، مشکل کشا صرف اللہ دی ذات کڑیان والے نوٹ کر لے، مشکل کشا صرف اللہ دی ذات داتا غوث غیب دار او کلے دی صفات روزی او دے سبنا نو خود اللہ پاکے او دے کلو منگ دیانا ذرا بھی شرماونا، توحید دا پیغام اساں ہر تھا سناونا۔ کہ گانو سن لے اللہ تو بغیر کوئی سندا صدا نہیں، کوئی سنتا ہے؟ اللہ کے علاوہ کوئی صدا سننے والا ہے؟ اللہ تو بغیر کوئی سندا صدا نہیں، اس تو سوا کی تو منگنی دعا نہیں، اس تو سوا کی تو منگنی دعا نہیں، اور کوئی بیمارانو دیندہ شفا نہیں۔ واقع ایوب اتے چاہتی تو سپاونا، 18ویں ایوب تے 18 ورے ایوب تے بیماری جدو آئی سی، 18 سال ایوب اتے بیماری جدو آئی سی،
صبر شکر کر کے نبھا کے وقائی سی اکو اللہ پاک اگے عرضی سنائی سی رحمت شفاواں تو آپ ہی عطاونا اللہ ذوالجلال دی قسم ہے اس دنیا دے اندر قرآن اعلان کرتا ہے امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اور پتہ لگا اس کائنات دے اندر اللہ دے علاوہ داتا کوئی نہیں اللہ دے علاوہ الہ کوئی نہیں داتا جڑا ہے نا داتا یہ ہندی دا لفظ ہے داتا ہندی دا لفظ ہے تے اس میں صفت ہے تے عربی میں جیدہ معنی ہے رزاق رزاق مبالغے دا سیگا ہے کہ بہت زیادہ رزق دین والا اور تائیں رب ذوالجلال نے اعلان فرمایا ان الذین تعبدون من دون اللہ لا یملکون لکم رزقا وابتغوا عند اللہ الرزق اور لوگو اللہ دے علاوہ جنہاں دے پیچھے پھرتے ہو نا عبادت کرتے ہو وہ تواڈے رزق دا اختیار نہیں رکھ دے رزق اگر لینا جے اپنے کلے عرش والے رب کو لیا کرو دعا کرو اللہ سانو توحید دی صحیح طرح سمجھ عطا فرما دے آخر دعوانا الحمدللہ رب العالمین الحمدللہ نحمده ونستعینه ونستغفر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔